محفل سرکار دی اج آمد مدینے والے یار دی درود مل کے پڑھو محفل سرکار دی اج آمد مدینے والے یار دی آیا محمد تے قرآن آیا محمد تے قرآن آیا شب رات آئی ماہ رمضان آیا شب رات آئی ماہ رمضان آیا آیا مدنی تے رات ہے شمار دی اج آمد مدینے والے یار دی درود مل کے پڑھو محفل سرکار دی اج آمد مدینے والے یار دی واللیل زلفات والشمس چہرہ واللیل زلفات والشمس چہرہ تاہا دا تاج سرت یاسین دا سہرا اکھ مالا نورانی لاٹا مار دی اج آمد مدینے والے یار دی درود مل کے پڑھو محفل سرکار دی اج آمد مدینے والے یار دی